روح و تن و مال میشه قربان تمام لدانا اے آخر زمانہ تی امام الرسول اے آخر زمانہ تی امام الرسول روح و تن و مال میشه قربان تمام لدانا اے آخر زمانہ تی امام الرسول اے آخر زمانہ تی امام الرسول روح و تن و مال میشه قربان لتا تمام تی محمد صلی اللہ علیہ وسلم تی محمد هاشمی خیر الانام وی پتا باندی الہی صلا سلام ستاپ ذات ختم نبوت کرو آل شانا اے آخر زمانہ تی امام الرسول اے آخر زمانہ تی امام الرسول شپر دید جسم او صورت شکل نوار اے چیوی بی جعلک پجعل دستار اقل می پدی مقام کی نور کوي کار اے مدعی دغا علم زدکڑ دبیزانا اے آخر زمانہ دی امام الرسول اے آخر زمانہ دی امام الرسول اے مدعی کم امر چی اقل تر انکار کا نوی کا ممکن ولی ممکن یہ کردگار کا باقنی قادر دلا مکان مکان دیار کا لری موانع دا ملاقات شید جانانا اے آخر زمانہ دی امام الرسول اے آخر زمانہ تی امام الرسول دغس داعی دی عاشقانو تناری کری زلف دی منصور لرا رسی دغرغری کی بی نیازتا فلاح تی قامت خوری کی مخ کی دڑندو دی کلوبی قدر قدر دانا اے آخر زمانہ دی امام الرسول اے آخر زمانہ دی امام الرسول اور دی بلتان پا عبداللہ کلو دا جہان اخی زگر دی پا مجمر باندی ہجران جاڑی ہمیشہ ستا دروزی کوی ارمان ستا دا وصال سوال کوی ہر وقت دا سبحانا اے آخر زمانہ دی امام الرسول اے آخر زمانہ دی امام الرسول روح و تن و مال میشه قربان تمام لدانا اے آخر زمانہ دی امام الرسول اے آخر زمانہ دی امام الرسول علیہ الصلاة والسلام